رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا۔ قابل صد احترام میرے انتہائی عزت و احترام دے قابل اساتذہ کرام، معزز علماء کرام اور سامعین حضرات، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا و بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ حضرات، عظمت-e-Sahaba کانفرنس دے اندر اسی سارے اللہ دی توفیق نال ایتھے موجود ہاں، اکٹھے ہاں۔ اللہ کو دعا ہے کہ اللہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی عظمت، شان، مقام اور مرتبے نو سمجھ کے بیان کرن دی بھی توفیق عطا فرمائے، سنن دی بھی توفیق دے، اور اونا دے نقش قدم تے چلن دی بھی توفیق عطا فرمائے۔ حضرات، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین وچوں میرے ذمے جس ہستی دا تذکرہ کرن دا آرڈر مینوں کیتا گیا ہے، سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ۔ میں ادنا جہا ایک طالب علم ہون دی حیثیت نل بڑے ہی مختصر وقت چند معروضات اور گزارشات تو ساں احباب دی خدمت پیش کرنا چاہنا۔ ویسے تے میرے پیغمبر علیہ السلام دے سارے صحابائی ود تو ود عظمتاں، شاناں اور مقام اور مرتبے پان والے نے، مگر کچھ ہستیاں جنہ دا میرے پیغمبر علیہ السلام نے بالخصوص تذکرہ فرمایا، انہاں وچوں ایک ہستی سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی۔ اللہ نے اسلام قبول کرن دی بھی توفیق عطا فرمائی، اور ابتدائی مسلمانہ دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا نام آیا، اور پھر اللہ نے اس طرح بھی عزت عطا کی تھی کہ میرے پیغمبر علیہ السلام دی حقیقی دو بیٹیاں دے شوہر ہون دا بھی اللہ نے رتبہ عطا فرمایا۔ سیدہ ام کلثوم اور سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہما، انہاں دوہاں دا نکاح میرے پیغمبر علیہ السلام نے یکے بعد دیگرے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نل کیتا۔ ایک عظمت رب نے انج بھی عطا فرمائی،
صاحب الہجرتین بنے. پہلی ہجرت حبشے وال کی تھی اور پھر اللہ نے توفیق دیتی تے مدینے وال بھی ہجرت کی تھی. حضرات کئی عظمتاں کئی شانہ رب نے عطا فرمائیاں. میرے اور تواڈے پیغمبر علیہ السلام احد پہاڑ تے نے تے میرے پیغمبر علیہ السلام دے کچھ ساتھی بھی نال نے جنہ چ حضرت عثمان بھی موجود نے. پہاڑ حرکت دے اندر آیا, ہلن لگ پیا تے میرے پیغمبر نے اپنا پیر ماریا تے فرمایا اثبت احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدَانِ. احد ٹھہر جا, تیرے تے اج ایک اللہ دا نبی ہے, ایک ابو بکر صدیق ہے تے دو شہید نے. دو شہید کیڑے؟ ایک شہید حضرت عمر فاروق رضی اللہ عنہ اور ایک شہید حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ. اور شہداء دا مقام, شہداء دا مرتبہ تے رب نے انجی بڑا بیان کیتا ہے. اب ایکو نا رب نے کی اعلان فرمایا ہے. مولا فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. کدھر میرا رب انج اعلان کر دے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ. اللہ فرماتے نے دنیا جہان دیو لوگو جیڑے میرے رستے دے اندر لڑدیاں جامے شہادت نوش کر جاندے نے انہاں نو عام مردیاں دی طرح تساں مردہ نہیں آکھنا, انہاں نو عام مردیاں دی طرح تساں نہیں سمجھنا. اللہ کی او مردے نہیں زندہ نے؟ فرمایا دنیا دی زندگی دے اندر زندہ نہیں, او دنیا تو جا چکے نے لیکن انہاں دی موت اتنی عظمت والی ہے, انہاں دی موت انی شان والی ہے کہ میں رب نے اعلان فرما دیتا ہے تساں انہاں نو مردیاں دی طرح عام مردیاں وانگو مردہ نہیں کہنا. بل احیاء عند ربہم یرزقون. او تے زندہ نے اپنے رب دے ہاں رزق دیتے جاندے نے. میرے رب نے شہداء دی عظمت نو اس انداز وچ بیان کیتا ہے تے عام جڑا شہید ہے او دا مقام تے مرتبہ اے وے تے جڑا شہید میرے پیغمبر دا صحابی ہوئے, میرے پیغمبر دا خلیفہ ہوئے, میرے نبی دا دماد ہوئے اور پھر شہید بھی ایسا کہ جدوں جامع شہادت نوش کرے تے اونا دی شہادت دا خون, اونا دے جسم دا خون قرآن دے اوراق دے ہوتے گرے. ویکھو نا کسے دی شہادت دی گواہی اللہ دی زمین دے رہی ہے, کسے دی شہادت دی گواہی بدر دا میدان دے وے گا, کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے وے گا, کسے دی شہادت دی گواہی خندق دا میدان دے وے گا, کسے دی شہادت دی گواہی خیبر دا میدان دے وے گا. مگر میں قربان جاواں سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی عظمت, انہاں دی شہادت دی گواہی دے وے گا تے رب دا قرآن دے وے گا. جدوں قرآن دیاں تلاوتاں کرتے ہیں, جدوں دشمناں نے حملہ کیتا تے رب دا قرآن پڑھ دینے پہ فَإِن تَوَلَّوْا فَإِن آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. اس مقام
اتے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا خون گرد ہے. اس واسطے میں کہنا کل قیامت دا دن ہوئے گا, حضرت عثمان دی شہادت دی گواہی دے گا تے رب دا قرآن دے گا. کون؟ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ, جنہوں میرے پیغمبر علیہ السلام نے جنت دیاں بشارتاں اپنی زبان نال دتیاں نے, جنہ دے حق تے ہون دیاں گواہیاں میرے پیغمبر علیہ السلام نے اپنی زبان نال دتیاں نے. ایک دن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اپنے چہرے تے کپڑا لپیٹیا, چادر لئی ہوئی ہے تے گزر رہے نے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے آ جڑا بندہ جا رہا ہے جدوں فتنیاں دا دور آئے گا, اس فتنیاں دے دور دے اندر اے بندہ حق تے ہوئے گا. ایک صحابی اٹھے اللہ دے پیغمبر علیہ السلام دی مجلس دے وچوں جا کے تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو پکڑ لیندے نے تے میرے پیغمبر علیہ السلام دی طرف حضرت عثمان دا چہرہ کر کے فرماندے نے سونیا اے دے متعلق تساں اے اعلان فرمایا ہے؟ آپ فرماندے نے ہاں اے دے متعلق ہی میں اعلان کیتا ہے. صحابہ بیان کرتے نے او جدے متعلق میرے نبی نے حق تے ہون دا اعلان فرمایا ہے او بندہ کوئی اور نہیں, حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے, یعنی میرے پیغمبر علیہ السلام نے اے گواہیاں دتیاں نے کہ جدوں فتنیاں دا دور آئے گا عثمان انہاں فتنیاں دے اندر آزمائے جان گے. کوئی یہ نہ سمجھے کہ عثمان حق تے نہیں, عثمان معاذ اللہ باطل تے نہیں, عثمان غلط نے. نا نا نا, میں محمد گواہی دینا اس فتنیاں دے دور دے اندر عثمان حق تے ہون گے. اس واسطے اہل حدیث دا دعویٰ بھی ہے, اہل حدیث دا اعلان بھی ہے, سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ حق تے نے. جدوں مدینے دے اندر محصور ہوئے نے حضرت عثمان حق تے نے, جدوں منبر تو اتارے گئے نے حضرت عثمان حق تے نے, جدوں گھر دی چار دیواری چ بند کیتے گئے نے حضرت عثمان حق تے نے, جدوں انہاں نو شہید کیتا گیا حضرت عثمان حق تے نے. او کیوں نہ اسی حق تے ہون دا اعلان کریے, کیونکہ میرے نبی نے گواہیاں دے دتیاں نے. اور کون؟ عثمان غنی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر جنتی ہون دے بھی اعلان فرماندے نے. بڑی مشہور روایت ہے, میرے نبی نے عشرہ مبشرہ صحابہ دا تذکرہ فرمایا تے کی فرمایا؟ آپ فرماندے نے ابو بکر فی الجنہ, عمر فی الجنہ, عثمان فی الجنہ, طلحہ فی علی فی الجنہ, طلحہ فی الجنہ. میرے نبی نے 10 صحابہ دا نام لے کے جنت دیاں بشارتاں دتیاں نے. او دے چو تیسرا نمبر میرے نبی نے اگر بیان کیتا ہے حضرت عثمان رضی اللہ عنہ دا کیتا ہے. ابو بکر بھی جنتی نے, عمر بھی جنتی نے, عثمان بھی جنتی نے. اور پتا جے نا میرے پیغمبر علیہ السلام نے تبوک دے موقع تے اعلان فرمایا کہ چندہ چاہیے اور سواریاں بھی چاہیے نے, اسلحہ بھی چاہیے, سامان بھی چاہیے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے مشکات دے اندر روایات جیڑیاں نے انہاں دے مطابق 600 سواریاں, 600 اونٹ, سبما ساد و سامان میرے پیغمبر علیہ السلام دے سامنے اعلان فرما دیتا. اللہ دے نبی 600 اونٹ بما ساد و سامان میں تواڈے حوالے کرنا وا. اور کئی روایتاں دے اندر سیرت نگاراں لکھے ہے 900 اونٹ اور 100 گھوڑا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے رب دی راہ دے اندر وقف کر دیتا. نبی پاک فرماندے نے ہن کچھ پیسے بھی چاہیے نے, سواریاں تے بڑیاں ہو گئیاں نے, ہن کچھ پیسے بھی چاہیے نے, کچھ درہم و دینار بھی چاہیے نے. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر گئے, تھیلی پر کے دیناراں دی لیا کے میرے پیغمبر علیہ السلام دی چولی دے اندر انڈیل دیتی ہے تے میرے پیغمبر علیہ السلام انج بک بھر دے نے تے اتا کر کے تھلے سٹ دے نے, انج بک بھر دے نے تے چک کے چولی دے اندر سٹ دے نے. تے نالے میرے نبی فرما رہے نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم, آج تو بعد اگر عثمان کوئی نیک عمل نہ بھی کرے اے عملیہ دی نجات واسطے کافی ہو جائے گا, اے عملیہ نو جنت وچ لے جان واسطے کافی ہو جائے گا. میرے پیغمبر علیہ السلام
السلام نے حضرت عثمان دے جنتی ہون دیاں بشارتاں دتیاں، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت عثمان دے حق تے ہون دیاں بشارتاں دتیاں، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت عثمان دے شہید ہون دیاں بشارتاں دتیاں، گواہیاں دتیاں، شہید بھی جنتی نے انشاءاللہ، مومن بھی جنتی نے انشاءاللہ، سخی بھی جنتی نے انشاءاللہ۔ اور لوگوں میرے نبی دے سارے صحابی جنتی نے تے عثمان تے ہونے کہ جنہاں نو میرے نبی نے بشارتاں دتیاں نے۔ ایک دن میرے پیغمبر علیہ السلام مدینے دے ایک باغ دے اندر نے ایک کنویں دی منڈیر تے بیٹھے نے تے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ نو دروازے تے دربان بن جاندے نے تے اللہ دے پیغمبر علیہ السلام دے کول دروازے تے دستک ہوئی۔ ابو موسیٰ اشعری فرماندے نے میں دروازہ کھولیا تے ابو بکر نے میں کیا جی تسی کھلوو میں نبی پاک نو دسنا اجازت لینا، فرمایا ٹھیک ہے۔ اللہ دے نبی جی ابو بکر آئے نے فرمایا آن دیو وبشرہ بالجنہ تے نالے انہاں نو جنت دی بشارت دے دیو۔ تھوڑی دیر گزری حضرت عمر آ جاندے نے دروازے تے دستک ہوئی، میں کیا محبوب جی حضرت عمر تشریف لے آئے نے فرمایا آن دیو وبشرہ بالجنہ جنت دی بشارت دے دیو۔ تھوڑی دیر گزری حضرت عثمان تشریف لے آندے نے میں کہ اللہ دے نبی عثمان آ گئے نے فرمایا آن دیو انہاں نو بھی جنت دی بشارت دیو، نالے انہاں نو دسو تسی آزمائے جاؤ گے، تسی مصیبت وچ مبتلا کیتے جاؤ گے، تسی صبر کرو گے تے رب تانوں جنت عطا فرمائے گا۔ اور کون عثمان رضی اللہ تعالی عنہ جنہ تے جنت دیاں بشارتاں میرے مصطفیٰ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی والی زبان نال دے رہے ہیں۔ میں پھر اعلان کر کے کہنا وا ساری دنیا دے ذاکر، ساری دنیا دے بے ایمان، ساری دنیا دے جناب لکھن والے، ساری دنیا دے بولن والے قیامت تک دل مار دے رہن عثمان رضی اللہ تعالی عنہ نو جنت وچوں کڈن واسطے، مومناں دی صف وچوں کڈن واسطے، ہدایت یافتہ دی صف وچوں کڈن واسطے، حق والیاں دی صف وچوں کڈن واسطے قیامت تک پورا ہڈیاں تک زور لا لین۔ جنہاں نو میرے رب نے جنت وچ داخل کر دیتا ہے ساری دنیا پٹ دی رہے جنت وچوں کڈ سکدی؟ پھر سارے کو عثمان و فل اچھی بولو عثمان و فل۔ اور کون حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ حدیبیہ دا موقع ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو روک دیتا گیا تسی عمرہ کرن نہیں آ سکتے، میرے پیغمبر نے اپنا سفیر بنا کے بھیجیا ہے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو بھیجیا ہے عثمان جاؤ انہاں نال جا کے گل بات کرو۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آئے مکے والے نال گل بات کی تھی، انہاں کیا جی عثمان تواڈے نال ساڈے تجارتی معاملات چلدے نے تسی عمرہ کر لو، اساں تواڈے نبی نو تے تواڈے یاراں نو نہیں آن دینا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو فرماندے نے کڈے بے وقوف ہو، میرے نبی نو پیچھے ڈک دیتا جے، آندے ہو تو عمرہ کر لے، میں نبی تو بغیر کدی بھی عمرہ نہیں جے کر سکدا، میں بیت اللہ دا طواف اپنے پیغمبر تو بغیر نہیں کر سکدا۔ شیطان نے یا کسی منافق نے شور مچا دیتا، عثمان نو قتل کر دیتا گیا ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سارے صحابہ نو جمع کر لیا ہے، آپ فرماندے نے او میرے صحابہ میرے ہاتھ بیعت کرو، آج میں محمد عثمان دا بدلہ لیوں بغیر واپس نہیں جاواں گا، آج میں عثمان دے قتل دا بدلہ لیوں بغیر واپس نہیں جاواں گا۔ تے میرے نبی دے صحابہ بیعت کر دے جا رہے ہیں، تقریباً 1400 کم و بے صحابہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نے انہاں اللہ دے نبی دے ہاتھ تے موت دی بیعت کیتی ہے، اسی عثمان دا بدلہ لے کے واپس جاواں گے۔ میرے رب نو اے بیعت ایڈی پیاری لگی ہے، میرے رب نے آسمان تو قرآن نازل فرما دیتا ہے تے کی اعلان کیتا، توجہ فرمانا، مولا فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔
رضی اللہ عن المؤمنین. لقد علماء گرامر والے نحو صرف والے لکھتے ہیں قد تے لام داخل ہو جائے قسمیہ معنی بن جاندہ ہے. اللہ فرماندے ہیں لقد رضی اللہ، وہ ایک گل قسمیہ جے پکی گل جے. اللہ کیڑی گل؟ فرمایا رضی اللہ عن المؤمنین، اللہ ایمان والیاں تے راضی ہو گیا ہے. ربا کیڑے ایمان والیاں تے راضی ہویا؟ کنے کو سن ایمان والے؟ فرمایا اذ یبایعونک تحت الشجرہ، جنہ میرے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے درخت دے تھلے بہ کے بیعت کیتی ہے. او 1400 جڑے سن سارے مومن نے، میں انہاں سارے تے راضی ہو گیا ہوں. پتہ لگا جنہ میرے نبی دے ہاتھوں تے بیعت کی تھی وہ کنے سن؟ کم و بیش 14، تقریباً کم و بیش 1400 صحابہ. رب نے دسیا 2 مومن نہیں، 5 مومن نہیں، 7 مومن نہیں، 10 مومن نہیں، بلکہ میرے نبی دے سارے صحابہ مومن نے. میں انہاں سارے تے راضی ہاں جدوں انہاں میرے نبی دے ہاتھوں تے بیعت کیتی ہے. میں اپنی رضامندی دا اعلان کر دیتا ہے. ہن میں تواڈے کول ایک سوال کرنا چاہنا، جدی وجہ تو وجہ کون نے؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، جنہ دی وجہ تو اللہ نے 1400 صحابہ دے مومن ہون دا اور انہاں دے اتے راضی ہون دا اعلان کیتا ہے. کیا او آپ مومن نہیں؟ گل ذرا سمجھیا جے. جدی وجہ تو 1400 صحابہ نو رب نے اپنی رضامندی دا سرٹیفکیٹ دیتا ہے، جنہ دی وجہ تو رب نے 1400 نو مومن آکھیا ہے. کیا وہ مومن نہیں سی؟ کہ وہ جیاں بے وقوفانیاں گلاں کرتے ہیں جڑے اس طرح دی گلاں کرتے ہیں. اس مومن دی وجہ تو رب نے 1400 صحابہ دے متعلق اعلان کیتا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. میں پڑھیا روایات دی اندر میرے پیغمبر دے ہاتھوں تے 1400 صحابہ نے ہاتھ رکھے، دوسرا ہاتھ میرے نبی نے انہاں دے ہاتھ دے اوتے رکھیا. آپ فرماندے نے ہذہ ید عثمان، آ جڑا ہاتھ میں رکھ رہا اے عثمان دی طرفوں رکھ رہا ہاں. میرے نبی نے اپنے ہاتھ نو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی طرفوں اوتے ہاتھ رکھن والی بات کیتی ہے کہ میں عثمان والوں اپنا ہاتھ اوتے رکھ کے بیعت کرنا. ہن جیڑی گل میں تانوں سمجھانا چاہنا، عظمت-e-Sahaba سنن آئے ہو سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت ذرا اس ادنا جے طالب علم کو سننا. تھلے میرے پیغمبر دا ہاتھ ہے، اتے 1400 صحابہ دا ہاتھ ہے، اتے میرے نبی نے دوسرا ہاتھ حضرت عثمان والوں رکھی ہے کہ ہاتھ ہی ید عثمان، اے عثمان دا ہاتھ ہے. تے میرے رب نے آسمان تو قرآن نازل فرما دیتا، فرمایا ید اللہ فوق ایدیہم، اے میرے محبوب جی تھلے تواڈا ہاتھ ہے، اتے 1400 دے ہاتھ نے، اتے تساں عثمان رضی اللہ عنہ والوں اپنا دوسرا ہاتھ رکھے ہے. تے میں رب اعلان کرنا ید اللہ فوق ایدیہم، اللہ دا ہاتھ انہاں ساریاں دے ہاتھاں دے اوپر 1400 صحابہ دے ہاتھ ہوتے. کنے رب اعلان کیتا؟ رب نے. کنے اعلان کیتا؟ ید اللہ فوق ایدیہم. میں پوچھنا رب اپنا ہاتھ معاذ اللہ العیاذ باللہ بے ایمانہ دے ہتھاں تے رکھ دے، اور رب اپنا ہاتھ العیاذ باللہ جیڑے نس گئے سن معاذ اللہ پھر گئے سن انہاں دے ہتھاں تے رکھ دے. کہو نہیں. کنہ دے ہتھاں تے رکھ دے؟ مومنہ دے. بولو کنہ دے ہتھاں تے؟ مومنہ دے ہتھاں تے رب نے اپنا ہاتھ رکھے. حضرات وقت دی قلت ہے، بس 5 منٹ میرا ٹائم رہ گیا کہ موقع ہے. میں صرف
تھوڑا جا تذکرہ شہادت دا کرنا چاہنا کیونکہ موضوع میرا شہادت عثمان سی تے میں تھوڑا جا تذکرہ کر دیا. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا سبب کی ہے جو میری ناقص جی سمجھ چاہیا ہے. رب نے قرآن چاکھیا هو الذی ارسل رسولہ بالہدی والدین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا. محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم. اللہ فرماندے نے اللہ نے اپنے پیغمبر نو بھیجیا حق دے کے دین حق دے کے. اللہ کادے لئی بھیجیا فرمایا لیظہرہ علی الدین کلہ تاکہ میرا نبی سارے دیناں تے دین اسلام نو غالب کر دے وے. عرشاں والیا تیرا نبی کیویں سارے دیناں تے اس دین اسلام نو غالب کرے گا؟ فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم. میرا نبی آپ بھی میدانہ چاہے گا, میرے نبی دے یار بھی میدانہ چاہوں گے. میرے نبی دے جڑے یار نے کافراں واسطے بڑے سخت نے, مومنہ آپس دے اندر بڑے رحم دل تے بڑے نرم دل نے. میرے پیغمبر دے یار میدانہ چ نکلن گے, میرے پیغمبر آپ بھی میدانہ چ نکلن گے. کدھرے بدر ہوئے گا, کدھرے احد ہوئے گا, کدھرے خندق, کدھرے تبوک, کدھرے خیبر ہوئے گا, کدھرے غزوہ بنی المصطلق ہوئے گا. میرے پیغمبر آپ بھی جہاد کرن گے, میرے نبی دے یار بھی جہاد کرن گے. اسلام غالب ہوندا جائے گا, حق غالب ہوندا جائے گا. میرے نبی آپ بھی تبلیغ کرن گے, میرے نبی دے یار بھی تبلیغ کرن گے. میرا نبی اپنے کردار بھی وکھان گے, میرے نبی دے یار بھی اپنا کردار وکھان گے. اور پھر انجی ہویا میرے پیغمبر علیہ السلام وفات پائی, سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ دا دور آیا, اسلام غالب ہویا اور جھوٹیاں نبوتاں والے تباہ و برباد ہوئے. ختم نبوت دا پرچم لہرایا. پھر حضرت عمر دا دور آیا, اسلام اور پھیلیا, اسلام آسمان دیاں بلندیاں نو چھو گیا. پھر حضرت عثمان دا دور آیا, اسلام سمندر پار کر گیا. اور میں پڑھے پہلی جیڑی بحری فوج ہے او اگر تیار ہوئی ہے مسلمانہ دی تے حضرت عثمان رضی اللہ عنہ دے دور وچ ہوئی ہے. تیار حضرت عثمان دے دور خلافت وچ ہوئی ہے, اور تیار کرنے والے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے. یہ جدو اسلام ودتا جا رہا ہے, اسلام پھیلتا جا رہا ہے, تے یہودیاں نو ایک گل ہضم نہیں ہو رہی کہ اے اسلام دا سلسلہ رکنا چاہیے. تے اونا دے سیانے سیانے بیٹھے, اونا کیا جے اسلام دا اے عروج دا سلسلہ, ترقی دا سلسلہ روکنا چاہندے ہو, خلافت دا نظام ختم کر دیو. کا دا نظام؟ خلافت دا نظام ختم کر دو, جمہوریت لے آو. جمہوریت آئے گی تے اسلام ٹر جائے گا. ٹر گیا کہ نہیں؟ اور جاندہ ہے پیانا ہونتے 18 سال تو نکا کاکا مسلمان ہوئی. دیکھیا جے اے ساڑھے نظام دیاں برکتاں, اور پتہ لگا کہ ماشاءاللہ ساڑھی اسلامی نظریاتی کونسل نے اس فیصلے نو رد کر دیتا. کہو الحمدللہ. اور انشاءاللہ جب تک مسلمان پاکستان میں زندہ نے, بالخصوص اہل حدیث, انشاءاللہ اسی اسلام نو دبن نہیں دیا. کہو انشاءاللہ. تسی بول دے ہی نہیں اللہ دے بندے ہو, حالے تو ہاں جانا قربان کرنی ہے اسلام کرنی ہے جے کہ نہیں جے کرنی ہے. انشاءاللہ توفیق عطا فرمائے. اور میں بغیر کسے چاکے تو, شیوخ میرے پیچھے تشریف فرمان ہے, میں ایک گل کرنا چاہنا. اسلام قربانیاں مانگ دے, اے خالی کار بے کے نعرے مارنل اسلام غالب نہیں آنا. قربانیاں دینیاں پینیاں نے, تیاری رکھو.
اللہ سانو توفیق عطا فرمائے، اللہ جدو ویلا آئے تو سانو توفیق عطا فرمائے، اور اسلام انشاءاللہ اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دبا دیں گے۔ کل میں کرنا چاہوں نہ کیا خلافت مکاؤ، خلافت مکان واسطے کہ یہودی اسلام دا لبادہ اوڑ کے آیا، ناؤ دا عبداللہ بن سبا ہے، انہیں آ کے اسلام دا اپنا اسلام دا لبادہ اوڑ کے مسلمانوں گمراہ کرنا شروع کیتا، انہیں کچھ عقائد دیتے، نظریات دیتے، کی نظریات دیتے؟ سب تو پہلا انہیں نظریہ دیتا آندہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اے فوت نہیں ہوئے، وقتی طور تے پردہ فرما گئے نے، دوبارہ واپس تشریف لے آؤ۔ نبی پاک دے دوبارہ دنیا دے آن دا نظریہ سب دا پہلے عبداللہ بن سبا یہودی نے دیتا، پھر انہیں ایک اور نظریہ دیتا، آندہ امامت خلافت وچ کوئی فرق نہیں، نبوت امامت وچ کوئی فرق نہیں، نبی بھی مامور من اللہ، امام بھی مامور من اللہ، لہذا جی میں نبی دی اطاعت فرض ہے ایویں امام دی اطاعت بھی فرض ہے۔ پھر انہیں کو اور عقیدہ دیتا، اندہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایتے پیکر انسانی دے اندر خدا نے، استغفر اللہ، اے عقیدہ سب تو پہلا کنے دیتا؟ یہودی عبداللہ بن سبا نے۔ پھر انہیں کو اور عقیدہ دیتا، اندہ خلافت حضرت علی دا حق سی، اے دوسرے خلیفیاں نے خلافت لے کے حضرت علی دا حق مارے ہے، اے بھی نظریہ دیتا تے کنے دیتا؟ عبداللہ بن سبا نے۔ اے دو پہلا کسے دے ذہن میں اے خیال نہیں سی، سوچ نہیں سی، نظریہ نہیں سی۔ ہن کہنے لگا پھر ہن حالے وے حضرت علی نو خلیفہ بنایا جائے تے دوجے نو ہٹایا جائے، انہیں جو کوفے دے عراق دے چور تے ڈاکو سن وہ کٹھے کر کے اپنے نال لگا لے اور انہیں مدینے دے طرف پیش قدمی شروع کر دیتی۔ لمبی چوڑی تفصیل ہے، وقت اجازت نہیں دیندہ، مختصر ہے وے اینا لوکانو نظریات اور عقائد انہاں دے بدل کے گمراہ کر کے اے مدینے لے آیا تے مدینے دے اندر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ممبر کو اتار دیتا گیا، تسی خطبہ نہیں دے سکتے، تسی امامت نہیں کرا سکتے، تسی جناب مسجد وچ نہیں آ سکتے، انہاں نو گھر دی چار دیواری دے اندر محصور کر دیتا گیا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے صحابہ نال بھی گل بات کی تھی، انہاں ظالماں نال بھی کی تھی، اور میرا قصور تے دسو، اے آندے نے جی قصور تہاڈا ہے تسی خلافت چھڑ دیو۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اور لوگوں سن لو، میرے پیغمبر نے فرمایا سی عثمان رب تینوں ایک قمیض پہنائے گا، لوگ اتروانا چاہن گے، تو اس قمیض نو نہ اتاری، اس قمیض تو مراد خلافت ہے، میں نبی پاک علیہ السلام نال وعدہ کیتا سی میں صبر کراں گا، میں اس قمیض نو نہیں اتارن دیاں گا، اس واسطے میں نہیں اتاراں گا۔ معاملات بگڑ دے گئے، حضرت حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ نو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے بھیجیا، اے حسن تے حسین جی ابا جی جاؤ اپنے خالو عثمان دے دروازے تے جا کے کھڑے ہو جاؤ، کدھرے اے ظالم اے جڑے فتنہ پرور لوگ نے حضرت عثمان نو کدھرے جانی نقصان نہ پہنچان۔ اور لوگوں میں اعلان کر کے کہنا، جڑے کہندے نے حضرت حسن دا حق ماریا، حسین دا حق ماریا، حضرت علی دا حق ماریا، اے ظلم کیتا، ستم کیتا، انہاں دے تے جھگڑے سن، آپس وچ لڑائیاں سن آپس دے اندر، اور لوگوں میں پوچھنا جے حضرت علی دا حق ماریا ہوندا، حضرت علی حضرت عثمان دے دروازے تے اپنے بیٹیاں نو نہ بھیج دے، حضرت حسن و حسین حضرت عثمان دے دروازے تے کھلو کے پیرا نہ دیندے، دروازے تے ایک پاسے حضرت حسن کھڑے نے، ایک پاسے حضرت حسین کھڑے نے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ آئے، آ کے اندر نے عثمان جی سانو اجازت دیو اسی انہاں نو سدیاں پدریاں کر دئیے یا ساڈے نال شام تر چلو، تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان جواب دیندے نے، فرماندے نے امیر معاویہ شام جان نال میری جان تے بچ جائے گی، پر میں نبی دی ہمسائیگی نہیں چھڈنا چاہندا۔ آکھن لگے جے پھر ایتھے ہی رہنا مینوں آکھو میں بندے بھیج دینا، فوجی بھیج دینا، تہاڈی حفاظت کرن گے، انہاں دا مقابلہ کرن گے۔ فرمایا امیر معاویہ میں نہیں چاہندا کہ میری
وجہ تو مدینے دیاں گلیاں دے اندر کسے دا خون بہے میں اے برداشت نہیں کرتا، میں صبر کرانگا۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو واپس چلے گئے، اینا ظالمہ گھیرا تنگ کر دیتا، حتیٰ کہ بعد روایتاں نے لکھے پانی تک اندر نہیں پہنچن دیں دے۔ حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہا پانی دا مشکیدہ لے کے آئیاں، اینا مشکیدہ پھاڑ دیتا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نو پانی لے کے آئے، اینا حضرت علی دا لے آندہ ہویا پانی بھی روڑ دیتا۔ آکھن لگے عثمان تک پانی نہیں پہنچن دینا، محصور کر دیتا گیا ہے۔ وقت گزر دیاں گردیاں 18 ذی الحج جاندی ہے سن 35 ہجری دے اندر، حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو کر دے اندر نے تے اے ظالم دروازہ توڑ کے یا دیوار پھلانگ کے اندر داخل ہو جاندے نے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو تے حملہ کر دیندے نے تے بعض اے بھی روایتاں چاہیا ہے کہ کسے ساتھی صحابہ نے آکھیا کہ اسی پہرا دینے ہیں، فرمان لگے پہرا دین دی ضرورت نہیں، مینوں اج رات خواب وچ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ملے نے۔ آپ فرما رہے سن عثمان بڑی دیر ہوئی ہے تینوں محصور ہویا، آجا اج روزہ ساڑھے نال افطار کر لے، مینوں لگتا ہے اج میری شہادت ہو جائے گی، میں نبی پاک نال جا کے ملاقات کرانگا۔ جمعہ کا دن ہے 18 ذی الحج، اینا تلوار دا وار کیتا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تلوار لگی، خون نکلیا تے قرآن دی کیڑے مقام تے جا کے پیا فَإِنْ آمَنُوا، وہ آیت بھی یو جیڑی صحابہ دے ایمان دے معیار دے طور تے رب نے پیش کیتی ہے، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ انشاءاللہ کل قیامت دا دن ہوئے گا، حضرت عثمان دی شہادت دی گواہی دے گا تے رب دا قرآن دے گا۔ اللہ سانو ان عظیم ہستیاں دے نقش قدم تے چل دیا، اسلام دے اتے چلن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔